آپ کے دلوں کی دھڑکن محترم فضیلت الشیخ حضرت مولانا قاری قرآن قاری انعام اللہ عثمانی صاحب سے درخواست کروں گا کہ وہ تشریف بالحق بشیرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَإِذَا بُشِّرَ أَحَدُهُمْ بِالْأُنْثَى ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ يَتَوَارَى مِنَ الْقَوْمِ مِنْ سُوءِ مَا بُشِّرَ بِهِ أَيُمْسِكُ عَلَى هُونٍ أَمْ يَدُسُّهُ فِي التُّرَابِ أَلَا سَاءَ مَا يَحْكُمُونَ آمنت بالله صدق الله العظيم بیٹیاں رب دیاں رحمتاں ہوندیاں آنکھیں نبی ربانا دو بیٹیاں جس دے گھر دے اندر اس نے ہے جنت جانا بیٹی جس گھر پیدا ہوئے مومن خوشیاں کر دے بیٹی چاون سینے لاون کلمہ حق دا پڑھ دے تے ٹرن پھرن دے جد قابل ہووے ماں انگلی نال لگاوے ویڑے اندر چلنا سکھاوے تے مٹھڑے گیت پہ گاوے تے بابل آوے سینے لاوے صدقے واری جاوے باغات لی جاوے شہر کراوے کھلونے لے کے آوے تے نازاں نخریاں نال ہے پالی بڑے نے لاڈ کرائے بابل دے گھر جوانی آئی لے گئے یار پر آئے نازاں نخریاں نال ہے پالی بڑے نے لاڈ کرائے بابل دے گھر جوانی آئی لے گئے یار پر آئے اج رخصت ہوویں لگی بیٹی ہنجو سب دیاں آیاں اوے جنہ بھی لاٹ لڈا لو لوکو دیاں دن پر آیاں اج رخصت ہوویں لگی بیٹی ہنجو سب دیاں آیاں اوے جنہ بھی لاٹ لڈا لو لوکو دیاں دن پر آیاں تے ماپے رخصت کر کے مڑ دے تے پردے ٹھنڈیاں آئیں ماپے رخصت کر کے مڑ دے تے پردے ٹھنڈیاں آئیں شالا بیٹیاں سوکھی وسن اے ہو کرن دعائیں ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑھائی وحدائی یکتائی
اللہ رب العالمین دی بابرکت ذات واسطے خاص انگنت لا تعداد درود و سلام سید کونین امام الحرمین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ آمین دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال تساں اور میرے پیر و مرشد خاتم النبیین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم تے ہو میرے دوستو بھائیو بزرگو پردے دندر بیٹھ کے سننے والی عزت دے لائق احترام دے لائق اسلامی روحانی پردہ نشین میری ماں اور بہنوں اللہ رب العالمین دا بے حد شکر ہے جس اللہ مالک نے دنیا دی بھیڑ اندروں نکال کے اپنے پاک اور مقدس کارم در جامعہ اسلامیہ دے اندر جمع ہو کے اپنے وقت نو قیمتی بنام دی توفیق عطا فرمائی ہے دعا ہے اللہ تعالی ساڑا آنا بیٹھنا قرآن و حدیث کی گفتگو سننا سنانا اپنی بارگاہ اندر قبول فرمائے اللہ پاک ساڑیاں کمیاں کتاہیاں کمزوریاں غلطیاں خطاواں اپنی رحمت نال معاف فرمائے قرآن مجید اندر اللہ تعالیٰ نے اس بات دا ذکر فرمائے جدو بھی کسی کافر دے کار اندر بیٹی پیدا ہوں دی انہوں آکھیاں جاندہ مبارک ہوئے تینوں خوشخبری ہے کہ تیرے کار اندر بیٹی پیدا ہوئی ذلّ وجہہ مسودہ او دا چرہ سیاہ ہو جاندہ سار چک جاندہ پریشان تے غمزدہ ہو جاندہ یتوارا من القوم من سوء ما بشر بہی ایمسکہ علی ہون ام یدسہ فی التراب سوچن لگ جاندہ بھی میں اپنی برادری کو لوں کی میں اپنے آپ نو پاک کرا ہونتے میرے رشتہ دار ناراض ہو جان گے فیملی والے کی آکھن گے بے دے کار بے تی پیدا ہوئی ہے سوچ دیاں آخر فیصلہ ایک کردہ بھی میں گڑا کھود کے تے او دے وچ اپنی تینوں سٹ کے تو تے مٹی پا دینا الا ساء ما یحکمون حالانکہ بندہ سوچے تے سوچ کے فیصلے چنگے کردہ ہے لیکن ایک کافر بدبخت سوچ کے بھی فیصلے غلطی کریا کردے شاید توجہ کرنا اسلام تو قبل اس طرح سی کسی گھر اندر بھی بیٹی پیدا ہوں دی بعد لوگ انج کردے سان بستیاں دا یا بیٹی نے پیدا ہونا پتہ لگنا بیٹی انہوں نے گلا دبا دینا بعد لوگاں نے انج کرنا گڑا کھود کے تینوں گڑے سٹ کے مٹی پا دینا بعض لوگاں نے انج کرنا کہ بیٹی نو دور جنگل اندر چھڑ دینا بعض لوگاں نے انج کرنا کہ بیٹی نو سبز جبہ پہنا کے بکریاں یا اٹھاں دا ایڑ لے کے جنگل میں چودی چونپڑی پا دینی تھی اوتھی انہوں کہنا بھی ایتھے ہی رہی تینوں یہ تے کھانا پہنچ رہے گا لیکن ساڑھا تعارف تو نہیں کرانا کہ میں فلان دی بیٹیاں کہ تیری وجہ تو اسی ذلیل نہ ہو جائے پھر آئے محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم میرے محبوب پیغمبر نے بیٹیاں دے سر تے رحمت دی چادر اوڑی پیغمبر نے بیٹی نو دنیا اندر انسانیت اندر ایک بلند مقام فراہم کیتا اور یاد رکھو اگر بیٹیاں بریاں چیزیں ہو دیاں اللہ تعالی حضرت شعیب علیہ السلام دے کار اندر تیاں کدے بھی عطا نہ کردا اگر بیٹیاں بریاں چیزیں ہو دیاں اللہ تعالی حضرت یعقوب علیہ السلام دے کار اندر تی کدے بھی پیدا نہ کردا اگر بیٹیاں بریاں چیزیں ہوندیاں حضرت ایوب علیہ السلام دے کار اندر تیاں پیدا نہ ہوندیاں اگر تیاں بریاں چیزیں ہوندیاں دعا کرنے والی دعا کری عمران دی بیوی اللہ من اولاد نواز جو دے گا میں تیرے کار بیت المقدس تا نوکر بنا دیاں گی خادم بنا دیاں گی اللہ نے بیٹی عطا فرمائی اگر بیٹیاں بریاں چیزیں ہوندیاں بیت المقدس دی خادمی واسطے رب بیٹی کدے عطا نہ کردا اگر بیٹیاں بریاں چیزیں ہوندیاں پھر جناب عیسیٰ دی ماں سیدہ مریم کدے بھی پیدا نہ ہوندیاں اگر بیٹیاں بریاں چیزیں ہوندیاں حضرت موسیٰ علیہ السلام دے کار اندر بہن کدے بھی پیدا نہ ہوندی اگر بیٹیاں بریاں چیزیں ہوندیاں میرے مصطفیٰ دے کار اندر سیدہ زینب کدے بھی پیدا نہ ہوندیاں سیدہ رقیہ کدے بھی پیدا نہ ہوندیاں سیدہ ام کلثوم کدے بھی رب پیدا نہ کردا سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ نہ کدے بھی اللہ میرے مصطفیٰ دے کار اندر پیدا نہ کردا اگر بیٹیاں بریاں چیزیں ہوندیاں حضرت ابو بکر دے کار اندر عائشہ صدیقہ پیدا نہ ہوندیاں اگر بیٹیاں بریاں چیزیں ہوندیاں حضرت عمر بن خطاب دے کار اندر ماں حفصہ کدے بھی پیدا نہ ہوندیاں
اگر بیٹیاں بریاں چیزاں خودیاں ابو سفیان دے گھر اندر امی حبیبہ کدے بھی پیدا نہ خودیاں اگر بیٹیاں بریاں چیزاں خودیاں حضرت علی دے گھر اندر سیدہ زینب بنت علی کدے بھی پیدا نہ خودیاں رب نے پیغمبران دے گھر اندر تیاں عطا کر کے رب نے مقدس صحابہ دے گھر اندر تیاں پیدا کر کے دنیا والے نو دسیا بیٹی رب دی رحمت ہے بیٹی رب دی رحمت ہے جتھے تیاں واسطیاں نے اوتھے رب دیاں رحمتاں واسطیاں نے محبوب نے فرمایا جیڑا بندہ 3 بیٹیاں دی پرورش کرے گا قیامت والے دن اللہ انہوں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا ساتھ عطا فرمائے گا ایک صحابی اٹھیا محبوب جی اگر 2 فرمایا جڑا 2 بیٹیاں دی صحیح تربیت کرے گا انہاں دی تعلیم لباس تربیت دا خیال کرے گا جدو جوان ہو جائیں اچھے گھر وچ رشتہ تلاش کر کے رخصت کرے گا قیامت والے دن اللہ تعالیٰ نے محمد رسول اللہ دا ساتھ نصیب فرمائے گا محبوب جی اگر ایک بیٹی ہوئے فرمایا اگرچہ ایک ہی کیوں نہ ہوئے بیٹی دے نال جڑا شفقت والا معاملہ کرے گا اللہ دے تے مہربان ہو کے دے گناہاں نو معاف فرما دے گا اچھی کہہ دے سبحان اللہ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے قرآن توجہ کرنا مولا کائنات نے قرآن مجید اندر اعلان فرمایا اللہ فرما دینے وَإِذَا بُشِّرَ أَحَدُهُمْ بِالْأُنْثَى ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ يَتَوَارَى مِنَ الْقَوْمِ مِنْ سُوءِ مَا بُشِّرَ بِهِ أَيُمْسِكْهُ عَلَى هُونٍ أَمْ يَدُسُّهُ فِي التُّرَابِ أَلَا سَاءَ ما يحكمون اللہ رب العالمین اعلان فرما دینے اے میرے محبوب پیغمبر امام الانبیاء حبیب کبریاء والی بطہا بدر الدجا شمس الزہا خیر الورا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم میرے محبوب پیغمبر دا نام اس میں گرامی آوے میرے پیغمبر تے محبت دینال پیار دینال ادب دینال احترام دینال درود پڑھنے سنیا اللہ تعالیٰ فرما دینے میں اللہ اپنے مصطفیٰ تے درود پیجنا وا میرے ملائکہ میرے مصطفیٰ تے درود پڑھ دینے زمین تے ملائکہ میرے مصطفیٰ تے درود پڑھ دینے آسمان تے ملائکہ میرے مصطفیٰ تے درود پڑھ دینے مشرق اندر ملائکہ میرے مصطفیٰ تے درود پڑھ دینے مغرب اندر ملائکہ میرے مصطفیٰ تے درود پڑھ دینے حضرت جبرائیل میرے مصطفیٰ تے درود پڑھ دینے حضرت میکائیل میرے مصطفیٰ تے درود پڑھ دینے حضرت اسرائیل میرے مصطفیٰ تے درود پڑھ دینے حضرت اسرافیل میرے مصطفیٰ تے درود پڑھ دینے اے ایمان والے آ جدو تیرے سامنے وسوہاد مکھڑے والے دا نام آوے واللیل دیاں زلفاں والے دا نام آوے علم نشرہ دے سینے والے دا نام آوے والعصر دے زمانے والے دا نام آوے انا آتینا کل کوثر دے حوض والے دا نام آوے یاسین دیاں سرداریاں والے دا نام آوے طٰہٰ دی پیشانی والے دا نام آوے وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عظیم دی اخلاق والے دا نام آوے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ دی رحیمی والے دا نام آوے سبحان الذی اسرا بعبدہ دی معراج والے دا نام آوے قد نرا تقلب وجہک فی السماء دیاں ادامہ والے دا نام آوے تو بھی میرے مصطفیٰ تے درود پڑھیا کر مولا کائنات فرماتے نے ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایوہ الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما نبی پاک دا نام ہے تو کی کہنے ہیں صلی اللہ ہو آپ تے کثرت نال درود پڑھو گے قیامت والا دن ہوئے گا اللہ اپنے عرش دا سایہ بھی نصیب کرے گا نبی پاک دا تھمی جو جامع کوثر بھی ملے گا اللہ جنت بھی عطا فرمائے گا جنت وچ محبوب دا گوانڈ بھی عطا فرمائے گا جنت بھی لب جائے گی کہ نبی پاک دا نالے چوپڑیاں نالے جنت نالے نبی پاک دا
گوانڈ اللہ دنیا تین جو فضل فرما دے اے جو سونے مصطفیٰ دا روزہ سامنے ہوئے نالے نبی پاک دے روزے دا دیدار کر دیو یہ نالے سونے مصطفیٰ تے رج رج کے درود پڑھ دیو یہ کہہ دیو آمین سارے آنکھوں کا آمین میں گونٹاں تے لے کے دروداں دے توفے اے حسرت ہے میری میں جامع مدینے میں گونٹاں تے لے کے دروداں دے توفے اے حسرت ہے میری میں جامع مدینے آقا دے شیر مدینے چ جا کے آقا دے شیر مدینے چ جا کے زیارت روزے دی میں پاواں مدینے جدوں دن ہے چڑھی دا جدوں شام پیندی اے مدنی دے روزی دا ویکھاں نظارہ جدوں دن ہے چڑھی دا جدوں شام پیندی اے مدنی دے روزی دا ویکھاں نظارہ میرا بت تے تھے تڑپ دا ہی رہندا میرا بت تے تھے تڑپ دا ہی رہندا تے ہوندیاں نے میریاں نگاہاں مدینے میرا بت تے تھے تڑپ دا ہی رہندا تے ہوندیاں نے میریاں نگاہاں مدینے میں کیتے گناہ جڑے دنیا تو چوری کسے بھی نہ جانی او راز میرے میں کیتے گناہ جڑے دنیا تو چوری کسے بھی نہ جانی او راز میرے ڈگ دے نے اکھیوں ندامت دے اتھرو ڈگ دے نے اکھیوں ندامت دے اتھرو میں او راز کیویں لکاواں مدینے ڈگ دے نے اکھیوں ندامت دے اتھرو میں او راز کیویں لکاواں مدینے میں گونٹھاں تے لے کے دروداں دے توفے اے حسرت ہے میری میں جاواں مدینے اللہ صاحب نو درود پڑھنے والا بنائے او جڑا درود دا من کرے او حضور دا من کرے جڑا درود نال محبت کرتا ہے اونچی بولو او حضور نال میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے امام کائنات دے سینے پاک دے اللہ رب العالمین نے قرآن مجید نو نازل فرمایا اے میرے پیغمبر جدو بھی کسی کافر دے کار اندر بیٹی پیدا ہوندی انہوں دسیاں جاندہ مبارک ہوئے تیرے کار اندر تی پیدا ہوئیے ادھا چرہ سیاہ ہو جاندہ پریشان ہو جاندہ غمزدہ ہو جاندہ سوچن لگ جاندہ میں اپنی بیٹی کو کیویں جان چھڑاواں میں کیویں اپنی بیٹی نو ختم کر دیواں آخر فیصلہ کردہ مٹی دا گڑا کھودنا وا او دے اندر اپنی تی نو سڑ کے مٹی پا دینا وا پھر نبی پاک صلی اللہ علیہ وسلم آئے میرے پیغمبر نے بیٹی نو مقام دیتا میرے پیغمبر نے بیٹی نو مرتبہ دیتا میرے پیغمبر نے بیٹی دا شان بیان کیتا ہوئے نبی پاک صلی اللہ علیہ وسلم تیاں نال پیار کر دے سان امام کائنات بیٹیاں نال محبت کر دے سان توجہ کرنا غور کرنا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے مدینہ منورہ دے اندر جدو میرے پیغمبر نے بیت اللہ نو چھوڑے آوے مدینہ منورہ دے اندر آگے نے امام کائنات صلی اللہ علیہ وسلم جدو مدینہ منورہ دے اندر سان مکے والے میرے پیغمبر نو ستان لگ گئے نے
مکے والے میرے پیغمبر نو پریشان کرن لگے نے، مکے والے میرے مصطفیٰ نو دکھی کرن لگے نے، وقت گزر دیاں آخر مکے والے نے چڑھائی کر دیتی ہے، اپنا لشکر لے کے ہزار دا لشکر لے کے آگئے بدر دے مقام تے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نو پتا چلے آؤ، امام کائنات فرما دے نے میرے صحابہ تیاری کر لو، میرے صحابہ تیاری کر لو، میدان بدر اندر کفار دا مقابلہ کرنا ہے، چھوٹے بھی جا رہے نے، بڑے بھی جا رہے نے، جوان بھی جا رہے نے، بزرگ بھی جا رہے نے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دیکھو حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ آگئے نے، عرض کر دینے سونے میں بھی تو اڑے نال میدان جہاد اندر جانا چاہنا ماں۔ امام کائنات فرما دینے میرے عثمان، میری پیاری بیٹی سیدہ رقیہ بیمار ہے، عثمان تیری بیوی سیدہ رقیہ بیمار ہے، عثمان تو میدان جہاد اندر نہیں جائے گا، حالانکہ میرے پیغمبر نو ایک سپاہی دی ضرورت ہے، میرے پیغمبر نو ایک فوجی دی ضرورت ہے، اے دے باوجود امام کائنات فرما دینے عثمان تو میدان جہاد اندر نہیں جائے گا، عثمان تو مدینے رہے گا، عثمان میری بیٹی رقیہ دا خیال کرنا، عثمان رقیہ دا خیال کرنا، اللہ تینوں میدان جہاد دا ثواب بھی عطا فرمائے گا، میں محمد تینوں مال غنیمت بھی جو حصہ بھی دیاں گا۔ حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ نو مدینہ منورہ دے اندر ہی ٹھہر گئے نے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دا لشکر نکلے آوے، چل دیاں جدوں میرے پیغمبر مقام بدر تے پہنچے نے، ادھر قضا دا لشکر ہے، ادھر 313 سپاہی نے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے 2 نفل نماز پڑھی ہے، امام کائنات دعا کر لگے نے، اتنا روئے میرے مصطفیٰ، اتنا روئے میرے مصطفیٰ، میرے پیغمبر دے کندیاں تو کملی زمین تے گر گئی۔ حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ قریب آئے نے، محبوبہ بس کرو نا، محبوبہ بس کرو نا، آسمان تو آواز دئیے سونے پریشان نہ ہو، غمزدہ نہ ہو، میں اللہ تعالیٰ 5000 فرشتیاں دی مدد اعلان کرنا، توجہ کرنا، غور کرنا۔ ادھر سیدہ رقیہ بیتاب نے آپ فرما دیے نے عثمان ذرا جانا بدر والے راستے تے خبر لے کے آ، میرے بابا دی خبر لے کے آ، میں نو پتا چلے آوے مکے والے بہت بڑا لشکر لے کے آئے نے، مکے والے بہت بڑے بہادر لے کے آئے نے، عثمان ذرا میرے بابا دی خبر لے کے آئے نا۔ جامعہ اسلامیہ دیو نوجوانو، اردا گرد آنے والیو معزز مہمانو، پاک پتن دیو باسیو جان دیو نا، تیاں نو تے اپنے دکھ بھول جاندے نے، اپنے ماپیاں دی فکر لگ جاندی ہے، بیٹیاں نو تے اپنیاں پریشانیاں بھول جاندیاں نے، اپنے ماپیاں دیاں پریشانیاں لگ جاندیاں نے۔ سیدہ رقیہ رضی اللہ تعالیٰ عنہ فرماتی نے عثمان ذرا جاؤ میرے بابا محمد دی خبر لے کے آؤ۔ حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ گئے نے، سیدنا عثمان انتظار کر دے رہے، شام دا بیلا ہویا تے سیدنا عثمان واپس آئے نے، آپ فرما دینے نہیں رکیا، اجے تک تے نبی پاک دی کوئی خبر نہیں آ رہی، اجے تک تے نبی پاک دا کوئی پتہ نہیں چل رہا۔ سیدہ رقیہ نے چولیاں اٹھا لیاں نے، آسمان میں نگاہاں اٹھائیاں نے، آکھیا کائنات دے ربا میرے بابا محمد دی خیر ہوئے، اللہ میرے بابا تے کوئی دکھ نہ آوے، اللہ میرے بابا تے کوئی پریشانیاں نہ آوے، اللہ میرے بابا نو مصیبت تو محفوظ رکھنا، اللہ کافران دا نام و نشان ختم کر دینا، اللہ کافران دا نام و نشان ختم کر دینا۔ سیدہ رقیہ دعا کر دیاں اللہ نو پیاریاں ہو گئیاں، سیدہ رقیہ وفات پا گئیاں نے۔ ادھر میرے محبوب پیغمبر علیہ السلام نے امام کائنات کو اللہ نے فتح نصیب فرمائی ہے، 70 کافر جہنم واصل کر دیتے نے، 70 کافر قیدی بنا لینے، میرے محبوب پیغمبر اللہ نے کامیابیاں عطا فرمائیاں نے۔ امام کائنات فرما دینے میرے صحابہ جلدی جاؤ مدینہ منورہ دے اندر، میرے جان تو پہلا خبر پہنچا دے وہ، اللہ نے محمد فتح عطا فرمائی ہے، اللہ نے محمد رسول اللہ نو کامیابیاں عطا فرمائیاں نے صلی اللہ علیہ وسلم۔ ادھر مدینے دے مرد بھی باہر آ گئے، مدینے دیاں عورتاں بھی باہر آ گئیاں، مدینے دے بچے بھی باہر آ گئے۔ ادھر صحابہ اکرام مدینے دے قریب پہنچے نے، امام کائنات مدینے دے قریب پہنچے نے، لوگ بڑے خوش ہو رہے نے، بڑے راضی ہو رہے نے، عرض کر دینے سونیاں مبارک ہوئے، محبوبہ مبارک ہوئے، اللہ تعالیٰ نے تو انہوں فتح عطا فرمائی ہے، اللہ تعالیٰ نے تو انہوں کامیابیاں عطا فرمائیاں نے۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نے امام کائنات نگاہ اٹھا کے ویکھ رہے نے، کتے میرے پیغمبر سجے تک دینے، کتے میرے پیغمبر کھبے تک دینے، کتے میرے پیغمبر سامنے نظرہ مار دینے، پر نبی پاک دی نظرہ اندر سیدہ رقیہ
رقیہ نہیں آ رہی ہیں، حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ نظر نہیں آ رہے۔ میرے پیغمبر فرماتے نے اے اسامہ بن زید ہے جی سونے کیا ڈرے، فرمایا جلدی جا جلدی جا میری بیٹی رقیہ دی خبر لے کے آؤ، عثمان سارا مدینہ مبارک دین آگے ہے، میری رقیہ کیوں نہیں آئی، میرا یا عثمان کیوں نہیں آیا۔ حضرت اسامہ بن زید رضی اللہ تعالیٰ عنہ ہم چل دیا گئے تے خبر لے کے واپس مڑے نے، عثمان دیا نظرہ چکیاں نے، حضرت اسامہ دیا نظرہ چکیاں نے، اکھاں دے وچ آنسو جاری نے۔ آقا فرماتے نے اسامہ کی خبر لے کے آیا میں، عرض کرتے نے سونیا سیدہ رقیہ تے اللہ نو پیاری ہو گئیاں نے، سیدہ رقیہ تے وفات پا گئیاں نے، میرے پیغمبر دیاں خوشیاں غم اندر بدل گئیاں۔ نبی پاک نے جنی آکھیا چل کوئی گل نہیں تھی سی فوت ہو گئی تے جان چھٹی نوز باللہ ماذا اللہ استغفر اللہ، میرے پیغمبر نے نہیں آکھیا چل کوئی گل نہیں چل ان مدینے چلنے آؤ، بلکہ امام کائنات دیاں خبر گئی آنے۔ آقا فرماتے نے میرے صحابہ آؤ نا میری بیٹی رقیہ دی قبر تے چلیے، میری تھی دی قبر تے چلیے، آج رقیہ گھندی دے کڈی راضی گھندی، آج رقیہ کڈی خوش ہو جاندی۔ اوہ جامعہ اسلامیہ دیو باسیو جان دیو نا، کوئی بیگانہ آنکھیں مبارک ہوئے، کوئی بیلی آنکھیں مبارک ہوئے گل اور ہندی ہے، پائی آنکھیں مبارک ہوئے تے گل اور ہندی ہے، جدو تی آنکھیں ابا جی مبارک ہوئے، ابا جی مبارک ہوئے، سارے دکھی مٹ جاندے نے، ساریاں پریشانیاں دور ہو جاندیاں نے۔ ادھر میرے محبوب پیغمبر چل دیا سیدہ رقیہ دی قبر تے گئے نے، میرے پیغمبر اپنی بیٹی دی قبر تے جا کے نبی پاک دے صبر دے بندھن ٹوٹ گئے، امام کہنا زاروں کتار روئی جا رہے نے۔ جامعہ اسلامیہ دیو نوجوانوں اسی تے بیٹیاں دے کار نہیں جاندے قبر تے کنے جانے، اسی تے بیٹیاں دے کار عید والے دن بھی نہیں جاندے، بقرعید والے دن بھی نہیں جاندے۔ یارو عید والا دن ہوئے کوشش کریا کرو عید تو پہلے ہی بیٹی دے کار اندر جاؤ، انہوں 500,000 عیدی دے کے آو نا، تیرے 500 نال تیری بیٹی نے کوٹھیاں تے نہیں پا لینیاں، تیرے قدار دینا تیری بیٹی نے مربے تے نہیں خرید لینے، پر انہوں حوصلہ ہو جائے گا میرے وارث موجود نے، میرے بابا منل پیار کر دینے، میرے بھائی منل پیار کر دینے۔ کئی تیاں تے عید والے دن بھی بار بار دروازے وال تک دیاں رہی دیاں نے، شاید میرے ابا جان آن گے، شاید میرا بھائی آ جائے گا، بیٹیاں دی او عید کا دی عید ہے جس عید تے باپ عیدی دینی نہ آوے، بھائی اپنی بہن دے سار تے ہاتھ رکھنی نہ آوے۔ توجہ کھندا غور کرنا، میرے پیغمبر دی بیٹی تے وفات پا گئی ہے، اسی تے جوندیاں بیٹیاں انہوں لاوارس کر دیتا وے، میرے پیغمبر دی تھی وفات پا گئی ہے۔ امام کائنات فرماتے نے آؤ میری تھی دی قبر تے چلیے، پیغمبر بیٹی دی قبر تے پہنچے نے، میرے مصطفیٰ زاروں کتاب روئی جا رہے ہیں، تھوڑی دیر دے بعد آقا فرما دینے عثمان دے کندے تے ہاتھ رکھیا، فرمایا عثمان صبر کر، عثمان صبر کر۔ حضرت عثمان عرض کر دینے سونیا میں کیویں صبر کرا، میں کیویں صبر کرا، میرا مصطفیٰ دے نال جڑا گہرا رشتہ سی آج ختم ہو گیا۔ میں جدوں مدینے دیاں گلیاں اندر نکلدا سا، لوگ آگ دے سن داماد محمد آ رہے ہیں صلی اللہ علیہ وسلم، لوگ آگ دے سن اے او خوش نصیب ہے جدے گھر اندر کملی والی سرکار دی بیٹی ہے، اے او خوش نصیب ہے جدے گھر دے اندر جگہ دے پیر دیتی ہے۔ سونیا جو رشتے ختم ہو گئے، نوجوانوں تے بزرگوں میں جڑی بات بیان کرنا چاہنا وا، میرے پیغمبر تے تیاں دا انج خیال کر دے سائے، میرے پیغمبر تے تیاں نال انج محبت کر دے سائے۔ ایک دن نبی پاک صلی اللہ علیہ وسلم مسجد نبی اندر تشریف فرمانے، ایج میرے پیغمبر دے ایک صحابی آیا ہے، امام کائنات دے قریب بیٹھ گیا، نبی پاک نال گلاں کرن لگ گیا، میرے پیغمبر اپنے صحابی نال گلاں کرن لگ گئے نے۔ ادھر اس صحابی دا پتر دوڑ دیاں مسجد نبی اندر داخل ہوئے ہیں، صحابی دیاں نظراں پہ گئیاں نے، انج کر کے اپنے بازو پھیلا دیتے نے، جدو پتر قریب آیا وے اس بیٹے نو کھٹ کے سینے نہ لا لے ہے، اپنے پتر دے متھے تے بوسا کی دے، اپنے پتر دے ہاتھ چومے
ہوندے نے پھر بیٹا زمین تے بیٹھن لگ گئے انہیں بیٹے نو چکیا تے اپنی گود اندر بٹھا لیا پتران والیو جان دے ہونا پتران نال کنا پیار ہوندہ ہے بیٹیاں نال کنی محبت ہوندی ہے اگر نہیں پتا تے پوچھو نا حضرت یعقوب علیہ السلام دے کولو جنہ دا بیٹا یوسف جدا ہویا 40 سال پتر دی جدائی اندر ہوندے رہ گئے بڑا پیار ہوندہ ہے پتران دے نال بڑی محبت ہوندی ہے بیٹیاں دے نال انج بیٹے نو گودی اندر بٹھایا ہے تے بار بار اپنے پتر دا متھا چمی جا رہے ہیں اپنے پتر نال محبتاں کری جا رہے ہیں میرے پیغمبر سارا مندر دیکھ رہے نے انج کر کے تھوڑی دیر دے بعد اے دی تھی دیاں نظراں اپنے بابا تے پہ گئی ہیں بیٹی بھی دوڑ بھی اپنے بابا دے وال دوڑی آ رہی ہے تے صحابی نے ہاتھ بھی نہیں کھولے صحابی نے اے دے وال محبت نال بھی نہیں ویکھیا انج بیٹی قریب آئی کہ بابا سینے لگان گے صحابی نے زمین تے بٹھا دیتا ہے میرے پیغمبر نے اتنی گل بھی برداشت نہ ہوئی آقا فرماندنی ہوئی میرے یار فما عدلتنا بینہما فما عدلتنا بینہما اوے میرے یار تو چنگا نہیں کیتا اوے میرے صحابی تو چنگا نہیں کیتا اوے پتر نو تے گل نہ لائے بیٹے نو تو گودی اندر بٹھائے بیٹے دے متھے تے بوسا کیتے تیوی تے تیرا ہی خون ہے نا تیوی تے تیرے جگر دا ٹکڑا ہے نا بیٹی بھی تے تیرے ہی کار اندر پیدا ہوئی ہے نا اوے میرے یار تو چنگا نہیں کیتا اوے جامعہ اسلامیہ پاک پتن دیو باسیو ارد گرد آنے والیو معزز مہمانوں پلا دسو تے صحیح نا صحابی نے تینوں تکا تے نہیں دیتا صحابی نے تینوں کوریاں تے نہیں پائیاں صحابی نے تینوں کوئی برا بلا تے نہیں آکھیا پھر بھی آقا فرما دینے میرے صحابی تو چنگا نہیں کیتا پر وہ کیڈا بد نصیب میاں والدہ جوان وہ کیڈا بد قسمت میاں والدہ جوان ہے جدے کار اندر رب دی رحمت پیدا ہوئی ہے ہاسپٹل اندر بیٹی پیدا ہوئی ہے نرس نے بیٹی اٹھائی ہے لے آکے آکھیا پائی جی مبارک ہوئے اللہ نے تو آڈے کار اندر تیتا کی تھی ہے اس بد بخت نو غصہ آ گیا میرے کار وچ رب دی رحمت کیوں آ گئی میرے کار وچ رب دی رحمت کیوں آ گئی انہیں اج تینوں پکڑیا چوک کے بیڈ تے ماریا اجے پہلے دن دی بچی ہے اس بچی نو چوک کے بیڈ تے مارے ہے غصے دنال کار آ گیا دوبارہ ہاسپٹل بھی نہیں گیا مینوں تے پتر چاہی دا سی تھی پیدا کیوں ہو گئی ہے توجہ کرنا غور کرنا خدا دی قسم ہے تیاں کسی عورت دے اختیار اندر نہیں پتر کسی عورت دے اختیار اندر نہیں اے تے سونے رب دیاں مرضیاں نے مالک کائنات فرما دینے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا و اناتھا ویجعل من یشاء وقیما تیاں پتر دین والا کون ہے اچھی بولو کون ہے جی رلمی بارش پائے تو پھر بھی جی صرف پتر ہی دیتے جی صرف تیاں ہی دیتے تو جی میاں تندرست خامد بھی تندرست ہوئے بیوی بھی تندرست ہوئے ساری زندگی رو رو کی قبری ٹر جان کچھ نہ دیتے کون اللہ تیاں دیوے پت دیوے اس دی رضا کچھ بھی نہ دیوے انہوں کون پوچھ دا ہنجوان دے لکھاں پاوے موتی رولنے وہ سارے اختیار میرے محبوب پیغمبر علیہ السلام نے پیار کرنے والے آؤ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے امام کائنات نے اتنی بات بھی گوارا نہیں ہوئی ہے کہ صحابی نے اپنی بیٹی نو زمین تے بٹھایا ہے پر میاں والدہ نوجوان اپنی تینوں بیٹھ تے چوک کے چھوٹے آؤ چھوٹ کے کار اندر آ گیا آکھیا مینوں تے پتر چاہیے سی بیٹی پیدا کیوں ہو گئی ہے توجہ کرنا غور کرنا 4-5 دن 6 دنہ دے بعد ماں نو ہاسپٹل اندر
چکی ہوئی ہے انج کر کے اپنی بیٹی نے اٹھایا تے گھر اندر آ گئی ہے اوے جوانوں تے بزرگوں جان دے ہونا ماما کولو تے تیاں دے گلے نہیں دبائے جاندے ماما کولو تے تیاں نہیں ماریاں جاندیاں کیونکہ مال کے کائنات فرماندے نے حاملتہ امہ کرغا ووضعتہ کرغا بڑی مشکل دے نال بڑیاں تکلیفاں دے نال اپنے پیٹ اندر ماں نے بچے نو رکھے ہے تے بڑی مشکل دے نال جنم دیتا وے بڑیاں تکلیفاں دے نال جنم دیتا وے بھلا او ماں اپنی تھی دا گلا کیویں دبا سکدی سی بھلا او ماں اپنی تھی نو ہاسپٹل اندر کیویں چھڑ کے آ سکدی سی ماں نے اپنی بیٹی نو اٹھایا تے گھر اندر آ گئی ہے اج ماں نے بیڈ تے لٹایا اپنے نال بدبخت بد نصیب نو پتہ چلیا میرے گھر اندر میری تھی آ گئی ہے جنوں میں ہاسپٹل اندر چھڑ کے آیا تھا انہیں ہنج کر کے پسٹل لوڈ کیتے ہیں اپنی بیٹی دے قریب آیا ہے چاہیدہ تے ایسی کے تینو چکدہ تے سینے نہ لگا لیندہ ہمدہ کہنا دے ربا میں تیرے فیصلے تے راضی ہوں اللہ سنیا میں تے خوش نصیب ہوں اللہ سنیا میں تے مقدر والا ہوں میرے گھر اندر تھی پیدا ہو گئی ہے میرے گھر اندر بیٹی پیدا ہو گئی ہے مگر اس بعد بخت نے انج کیتا وے اج بیٹی دا چہرہ تکے ہے تے بیٹی دیاں نظر اپنے بابا تے پئیاں نے اس بعد بخت نے بیٹی دے کلیجی اندر فیر مارے ہے تی دے کلیجی اندر ایک گولی چلائی ہے ایدہ غصہ ٹھنڈا نہیں ہویا دوسری گولی چلائی ہے پھر تیسری گولی ماری ہے پھر چوتھا فیر مارے ہے 5 فیر اپنی ننی کلی دے سینے اندر لگا دیتے نے 5 فیر اپنی بیٹی نو مار دیتے نے تی دیاں کھیتا چھوا گئے انہیں تکیا ہوئے گا اپنے بابا وال انہیں بیکیا ہوئے گا پھر اپنے خالق دے وال اللہ سونے ہم میرا کی گناہ سی اللہ ماں بے پیٹ اندر میرے ہاتھ تے تو بڑھائے سائے میرے پیر تے تو بڑھائے سائے میرا چہرہ تے تو بڑھایا سی اللہ میں اپنی مرضی دے نال دس کار اندر نہیں سائی مالکہ تو انتخاب کیتا میں نے اس کار اندر پیدا فرمایا کہنا آپ دے رب آخر میرا کی گناہ ہے سچ فرمایا مال کے کہنات نے اِذَا الشَّمْسُ كُفِّرَتْ وَإِذَا النُّجُومُ الْقَدَرَتْ وَإِذَا الْجِبَالُ سُجِّرَتْ وَإِذَا الْعِشَارُ عُطِّلَتْ وَإِذَا الْوُحُوشُ حُشِرَتْ وَإِذَا الْبِحَارُ سُجِّرَتْ وَإِذَا النُّفُوسُ زُوِّجَتْ وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ قیامت والا دن ہوئے گا اس بعد بخت دا گریبان ہوئے گا اس تیدہ ہاتھ ہوئے گا آنکھیں گی کہنات دے ربا بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ اللہ پوچھ میرے بابا دے کولو منہ قتل کیوں کیتا بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ اللہ پوچھ میرے بابا دے کولو آخر میرے سینی اندر 5 فیر کیوں مار دیتے اللہ پوچھ میرے بابا دے کولو آخر میرا گناہ کیشی آخر میریاں غلطیاں کیش ہیں آخر میریاں خطاواں کیش ہیں بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ اس بعد بخت نے رب دی رحمت دا انکار کر دیتا اس بعد بخت نے اللہ دے فیصلے دا انکار کر دیتا ہے انہیں فیر مارے نے ادھر صحابی نے صرف بیٹی نو زمین تے بٹھایا ہے آقا فرماتے نے میرے یار فما عدلتنا بینہما اوے میرے یار تو چنگا نہیں کیتا تینوں زمین تے بٹھائے پتر نو گودی اندر بٹھائے پتر دے متھے بوسا کیتے تینوں تو خوش جیرے نال یعنی مسکراہٹ دے نال بھی نہیں تکیا صحابی نے سنے آوے فوراں اپنی تینوں چکیا تے سینے نہ لگا لیا بیٹی دے متھے بوسا کیتا آکھیا سونیا پچھلی غلطی دی معافی تے آجے ایندہ میں پتر نال بھی ان نہیں پیار کرانگا ایندہ میں تی نال بھی ان نہیں پیار کرانگا میرے پیغمبر تے تیانو انج شان دینے والے بیٹیاں دا انج مقام بیان کرنے والے توجہ کرنا غار کرنا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے میرے پیغمبر نے نماز پڑھائی ہے نماز پڑھان دے بعد کارندر داخل ہوئے نے سیدہ عائشہ صدیقہ رضی اللہ اچھی بولو رضی اللہ تعالیٰ عنہ سیدہ عائشہ عرض کر دیا نے محبوب جی آج بڑا عجیب معاملہ ویکھے ہے آقا فرماندے نے عائشہ کیڑا معاملہ سونے ایک عورت میرے دروازے تے سائل آئی ایک عورت میرے دروازے تے سائل آئی ہے ایک کندھے تے ایک بیٹی نو بٹھایا ہے تے دوجے کندھے تے دوسری بیٹی نو بٹھایا ہے انہیں آکے صدا لگائی میرے محبوب پیغمبر علیہ السلام نے پیار کرنے والے آپ
امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا رد کردی نے سونے عجیب معاملہ ویکھے آوے میرے دروازے تک سوال کرنے والی عورت آئیے انہیں آکھے نہیں عائشہ میں آپ بھی کھانا نہیں کھادا میریاں بچیاں نے بھی کھانا نہیں کھادا نہیں عائشہ گھر اندر کوئی چیز ہوئے تے کھلا دے وہ سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ بیان کر دینے سونے میں گھر اندر نظرہ ماریاں نے میں نے 3 کھجورہ ملیاں نے میں 3 کھجورہ اس عورت نو پکڑا دیتی ہیں اس بی بی نے 1 کھجور اپنی 1 بیٹی نو پکڑا دیتی ہے دوسری کھجور اپنی دوسری بیٹی نو پکڑا دیتی ہے دونوں بیٹیاں کھجورہ کھان لگیاں نے تیسری کھجور ماں کھان لگی ہے اجی اپنے لباں دینا کھجور نو لگایا بے تے بیٹی بول پئیے انہیں آکھیا ماں ایک کھجور بھی سانو کھلا دے ماں ایک کھجور بھی سانو کھلا دے اج ماں نے فوراً ہی اپنے ہاتھ پیچھے رو کر لیا اپنی پوکھ نو اوتھے ہی روک لیا اپنے لبا نو اوتھے ہی روک لیا اس کھجور دے 2 حصے کیتے نے ایک حصہ ایک تیروں کھلا دیتا ہے دوسرا حصہ دوسری بیٹی نو کھلا دیتا ہے محبوبہ ماں نے آپ پوکھ برداشت کر لئیے مگر اپنی تیاں دی پوکھ نو برداشت نہیں کر سکی جامعہ اسلامیہ پاک پتن دیو باسیو جام دیو نا ماما پوکھ نہ رہ نہیں دیا نے کدے بچیاں نو پکھیا رہی نہیں رہن دیتا اوہ ماما تے لوکاں دے برتن تو کے بھی اپنے بچے پالیں دیاں نے لوکاں دے بیڑیاں دی صفائی کر کے بھی اپنے بچے سانبلیں دیاں نے کپڑے سلائی کر کے بھی اپنے بچیاں نو سانبلیں دیاں نے کئی ماما انجدیاں بھی ویکھیاں نے اجی اپنی عمر جناب نا 25-30 سال ہوندی ہے 3-4 بچے نے خامد دنیا تو ٹر گیا ماں جوان ہے اپنی جوانی اپنے پترہ تو قربان کر دیندی ہے اپنی جوانی اپنی تیاں تو قربان کر دیندی ہے حالانکہ انہیں ایک ہم سفر دی ضرورت ہے ورنہ بازار اندر نکلے گی لوگ گلنا کرنگے قبیلے والے دے تنگلی اٹھانگے خاندان والے دی غیرت تنگلی اٹھانگے سب برداشت کر دیئے پترہ واسطے سب برداشت کر دیئے تیاں واسطے عید آ جاوے آپ نہیں پہن دی تے کب بچیاں نو پہنا دین دیئے اوہ نوجوانو آج او کوئی پتر جدو جوان ہو جاندے پھر ماں دی غیرت تے شک کرن لگ جاندے ماں دی عزت دے بارے ہی جملے بولے لگ جاندے جدو او کوئی پتر جوان ہو جاندے پھر ماں دے بارے اندر ہی غلط خیالات کرن لگ جاندے پھر ماں نو ہی کوریاں پان لگ جاندے او ماں جدو تو بچپن اندر سے تو نو لے کے جاندی پاک پتن شہر اندر دکان کپڑے والے تے جاندی وے دکان دا بہترین کپڑا نکال جڑا کپڑا میرے پتر تے سونا لگے کتے ایک کپڑا لیں دیئے کتے دوسرا کپڑا خرید دیئے نہیں بہترین کپڑا خرید لے کے آ میرے پتر واسطے کتے جوتے والی دکان تے جائے بہترین جوتا نکال جڑا جوتا میرے پتر دے پیر اندر سونا لگے ایک تیرا بچپن سی آج تو کمان لگے ہیں آج تو لے آن لگے ہیں کدے تو بھی انج کیتے ہیں اپنی ماں نو نہ لے کے جا آکھ دکاندارا نکال دکان وچ بہترین کپڑا آج میں اپنی ماں نو اپنے نال لے کے آیا ہوں میں اپنی ماں نو تحفہ دینا چاہنا میں اپنی ماں نو بہترین کپڑے پہنانا چاہنا ہوں جس ماں نے اپنی جوانیاں میرے دوار دیتیاں دوسری بات ہے جوانوں اپنی بہناں دے نال بھی ظلم نہ کرو اپنی بہناں دے نال بھی زیادتی نہ کرو جدو بہن دے چہرے تماچا مار لگنے جدو بہن نو دبکا مار لگنے جدو بہن نو کوریاں پان لگنے ادو یاد کرے کر بھلا کون سی تیرے اٹھن تو پہلا تیرا ناشتہ بنان والا وہ کون سی تو کالج جانا ہوندا تیرا منہ دھون تو پہلے تیری جناب نہ جتی نو کون پالش مار دیندا وہ کون سی جڑا تیری وردی استری کر کے کھڑا ہوندا لے بھائی جان ہے وردی پہنو اے بہترین جوتا پہنو میرا بھائی کالج جائے گا تے سونے کپڑے پہن کے جائے گا ایدی شان بنے گی تے میری شان ہے ایدی عزت بنے گی تے میری عزت ہے پلاؤ کون ہے تو کالج تو لیٹ آندہ سین تے تیری بہنو چین نہیں سی ملدا بار بار دروازے وال تک دیسی تھکیا ہاریا گھر ورنا سے ایج کتاباں سوٹ کے سو جاندہ سے کتے تیری کتاباں درست کر دی ہے کتے محبت
محبت دے نال تیرے پیر دبا کے آخدی ہے ویرا اٹھنا کھانا کھا لا، اٹھنا کھانا کھا لا، پھر آرام کر لوی۔ آج تیری شادی ہو گئی ہے، انہاں بہناں تے شک کر لگے ہیں، انہاں بہناں تے غلط جناب انگلاں اٹھان لگے ہیں، اپنی بیوی دی آنکھیں لگے، انہاں بہناں نے تکے مار کے کرو کر دینا ہے۔ اے کوئی تے تیرے حق اندر دعاواں کر دیاں نے، اے کوئی تے تیرے حق اندر ہر وقت تڑپ دیاں ہی رہ دیاں نے۔ اللہ خیر ہووے، میرے بابا دی خیر ہووے، میرے بھائیاں دی خیر ہووے، انہاں بہناں نو ستایا نہ کر، انہاں بہناں نو رلایا نہ کر۔ پتہ ہے نا جدو تیاں اگلے گھر ول جاندیاں نے، باپ بھی رون لگ جاندا ہے، ماں بھی رون لگ جاندی ہے، بھائی بھی رون لگ جاندے نے، رشتہ دار بھی رون لگ جاندے نے۔ رونا اس وجہ تو آندا ہے کائنات دے ربا اساں تے بڑے نازاں دے نال پالیا، اسی تے بڑے نخریاں دے نال رکھیا، کدے بیٹی دے چہرے تماچا نہیں ماریا، کدے دھی نو کوریاں نہیں پائیاں، کدے بیٹی نو غصہ نہیں کیتا۔ آج بیٹی اگلے گھر اندر جان لگی ہے، پتہ نہیں اگلے گھر اندر ایدہ نصیبہ کیویں تو ہوئے گا، رہنا بھی نصیب ہوئے گا کہ نہیں ہوئے گا، پتہ نہیں اگلے گھر اندر دکھ ملن گے کہ سکھ ملن گے۔ ایتھے میں دعا کرنا وا کائنات دے ربا جتنیاں بہناں اپنے گھر اندر جا چکیاں نے، اللہ انہاں بہناں دی دنیا بھی سونی بنا تے آخرت بھی سونی بنا۔ بہناں نو ستایا نہ کرو، پریشان نہ کریا کرو، تیاں نو برا نہ جانیا کرو۔ محبوب نے فاطمہ نو سینے لایا ہے، محبوب نے فاطمہ نو ایتھے دے تی دی شادی ہو جیسی یعنی تیاں دے کر نہیں جائی دا، نبی پاک تے فاطمہ دے کر جاندے سن۔ اسی یعنی اب بیٹی دے کر وچوں کھانا نہیں کھائی دا، محبوب تے فاطمہ دے دسترخوان تے بیٹھ دے سن کھانا کھاندے سن۔ اسی آکھنے اب بیٹیاں دے کر رات نہیں رہی دا، نبی پاک تے فاطمہ دے کر اندر ریا کر دے سن۔ پھر تیرا عقیدہ محمد رسول اللہ والا ہے یا ہندوان دے رسم و رواج والا ہے؟ نبی پاک دا اصول اور طریقہ اور دین ہے، بیٹیاں جدو رخصت کر دیو پھر انہاں دا خیال بھی کرو۔ اسے نے جدو تی ٹور دیئے پھر نہ کچھ دینا نہ لینا۔ حضرت حسن پیدا ہوئے، نبی پاک نے حضرت حسن دا نام بھی رکھے، حضرت حسن دا حقیقہ واسطے جانور بھی میرے مصطفیٰ نے خریدے اپنے پیسیاں دینا۔ حضرت حسین پیدا ہوئے، محبوب نے نہیں آکھے تی جانے تے تی دا کار جانے، نبی پاک نے 2 مینڈے منگوائے حسین دیواری، نبی پاک نے ذبح کی تھی اور حسین دا عقیقہ بھی میرے مصطفیٰ نے کی تھا۔ مصطفیٰ نے تی دا کار چھڑیا، بولو تی دا کار چھڑیا، اسی بھی بیٹیاں دے کار چھڑنے۔ اللہ دی رحمت ہندیاں نے تیاں تے پرانیاں ہندیاں نے، اللہ دی رحمت ہندیاں نے تیاں تے پرانیاں ہندیاں نے، تیاں تے پرانیاں ہندیاں نے، ماں نال وفا ماں کر دیاں نے، بابا لی دعاواں کر دیاں نے، ماں نال وفا ماں کر دیاں نے، بابا لی دعاواں کر دیاں نے، ماں باپ دی ہمت ہندیاں نے، ماں باپ دی ہمت ہندیاں نے، تیاں تے پرانیاں ہندیاں نے، اللہ دی رحمت ہندیاں نے تیاں تے پرانیاں ہندیاں نے، ناشک وکرے تقدیراں دا بڑا مانی نانو ویراں دا، ناشک وکرے تقدیراں دا بڑا مانی نانو ویراں دا، ویراں دی غیرت ہندیاں نے، ویراں دی غیرت ہندیاں نے، تیاں تے پرانیاں ہندیاں نے، اللہ دی رحمت ہندیاں نے تیاں تے پرانیاں ہندیاں نے، جد ڈولی بے ٹر جاندیاں نے، ویڑا سنجا کر جاندیاں نے، جد ڈولی بے ٹر جاندیاں نے، ویڑا سنجا کر جاندیاں نے، ویڑے دی رونق ہندیاں نے، ویڑے دی
رونق ہوندیاں نے تیاں تے پرونیاں ہوندیاں نے اللہ دی رحمت ہوندیاں نے تیاں تے پرونیاں ہوندیاں نے آخری بات توجہ بیٹیاں اپنے ماں باپ نال کنا پیار کر دینا ویکھنا میرے محبوب پیغمبر علیہ السلام نے پیار کرنے والے آؤ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے آؤ دیوانیاں پروانیاں توجہ کرنا نبی پاک علیہ وآلہ وسلم دی پیاری بیٹی سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ جدو سیدہ فاطمہ دے کار اندر حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ پیدا ہوئے پھر جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ پیدا ہوئے پھر جناب محسن رضی اللہ تعالیٰ عنہ پیدا ہوئے حضرت محسن بچپن اندر وفات پا گئے پھر سیدہ زینب بنت علی رضی اللہ تعالی عنہ پیدا ہوئیں میں اکثر کا کرنا ماں ویکھے جاگی اندر بڑے بال سونے نہیں کوئی بال فاطمہ دے بال ورگا ویکھے جاگی اندر بڑے بال سونے نہیں کوئی بال فاطمہ دے بال ورگا اسواری برن جی دی نبی پاک میرے اسواری برن جی دی نبی پاک میرے نہیں کوئی لال علی دے لال ورگا کاری سونے تو سونا قرآن پڑھ دے انداز ملدانی حسین دے انداز ورگا 72 کٹ گئے تے شکوا نہ کرے حسین اوہ صابر کوئی نہیں حسین دے نال ورگا ہو کے شہید تے رتبہ بلند پایا اوہ غازی کوئی نہیں حسین دی مثال ورگا میرے محبوب پیغمبر علیہ السلام نے پیار کرنے والے آؤ سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ مدینہ منورہ دے اندر میرے پیغمبر نے پتہ چلے آؤ مکے والے بہت بڑا لشکر رہ کے میدان احد اندر آ چکے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین نہ لے آوے امام کائنات چل دے آؤ مقام احد اندر چلے گئے نے کافراں دے مقابلہ ہویا نبی پاک دے صحابہ نے اللہ تعالیٰ دی رحمت دے نال بڑی ہمت دے طاقت دے نال کفار دا مقابلہ کیتا وے انہاں ظالمانوں نسا دیتا ہے پجا دیتا وے صحابہ کرام والے غنیمت اٹھان لگ گئے نے انہاں بدبختاں نے دوبارہ حملہ کر دیتا جدو کافراں نے دوبارہ حملہ کیتا وے میرے مصطفیٰ دے صحابہ نو خبر نہ ہوئی صحابہ کرام نو پتہ نہ چلے آؤ اچانک دوسرے راستے تو حملہ کر دیتا میرے پیغمبر دے صحابہ تے اتنا تیز حملہ کیتا نبی پاک دے 70 پھول قرما گئے میرے پیغمبر دے 70 صحابہ شہید ہو گئے نبی پاک دے 70 یار جنت دے مہمان بن گئے کسی ظالم نے میرے مصطفیٰ تے حملہ کر دیتا وے امام کائنات دا چہرہ مبارک زخمی ہو گیا ہے میرے پیغمبر دے دندان مبارک شہید ہو گئے نے اج نبی پاک ایک کاٹھی اندر گر گئے امام کائنات دے چہرے تو خون جاری ہے آقا نے آسمان میں نگاہاں اٹھائیا نے امام کائنات فرماندے نے کائنات دے ربا ایک قوم کی میں فلاح پائے گی جنہ اپنے نبی محمد دی قدر نو نہیں جانے جنہ اپنے محمد نو ستایا ہے جنہ اپنے محمد نو رلایا ہے ایک کوئی خبر جناب احد اندر پھیل گئی کسی نے کہہ دیتا نبی پاک شہید ہو گئے نے نبی پاک نو شہید کر دیتا گیا وے بعض صحابہ کرام لڑن لگ گئے اور ناکیا سی زندہ رہ کے کی کرنے جے سوڑے مصطفیٰ نہیں رہے بعض صحابہ رک گئے اسی لڑ کے کی کرنے جے نبی پاک ہی نہیں رہے توجہ کرنا غور کرنا ایک کوئی خبر مدینہ منورہ دے اندر پہنچی کسی نے آ کے دروازے تے دستک دیتی ہے سیدہ فاطمہ فرماتی ہیں من دکل باب آکھی امی فاطمہ خبر پہنچی ہے تیرے بابا محمد نو شہید کر دیتا گیا ہے سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ نہ دی اکھا پرس گئی آنے مدینے دیا چند عورتاں نہ لئی آنے چادر اٹھائی ہے سیدہ فاطمہ میدان احد دی طرف دوڑ پئی آنے نالے دوڑ دیاں جا رہی آنے نالے فرما دیاں نے اللہ خیر ہوگے میرے
بابا دی خیر ہوئے، اللہ میرے ابا جان دی خیر ہوئے۔ چل دیا میدان احد اندر پہنچیاں، حضرت علی دی نظرہ پہ گئیاں نے۔ جناب علی فرماتے نے فاطمہ کدھر آئی ہے؟ علی جی مینوں خبر پہنچی ہے میرے بابا محمد نو شہید کر دیتا گیا ہے، علی میرے ابا جی دی خبر دے وہ نہ۔ حضرت علی فرماتے نے فاطمہ اجے تک تے نبی پاک دا کوئی پتہ نہیں چل رہا، اسی تلاش کر رہا مگر سونے مصطفیٰ نہیں مل رہے۔ فاطمہ رضی کردین علی جی آؤ نہ میرے بابا محمد نو تلاش کریے۔ سیدہ فاطمہ دوڑ دیاں اج کاٹی اندر نظر پہ گئی میرے مصطفیٰ دے چہرے دے۔ سیدہ فاطمہ نے تکیا، نبی پاک نظر آئے نے، نبی پاک جناب ابو بکر صدیق موجود نے۔ واہ ابو بکر تیری عصمت دے کے آ کہنے، واہ ابو بکر تیرے شان دے کے آ کہنے، واہ ابو بکر تیرے مقام دے کے آ کہنے، واہ ابو بکر تیرے مرتبے دے کے آ کہنے۔ میرے پیغمبر تے سوکھے دے نام ہے ابو بکر پھر بھی نہ، میرے مصطفیٰ تے اوکھے دے نام ہے ابو بکر پھر بھی نہ۔ سیدہ فاطمہ فرماتے ہیں علی جلدی آو میرے بابا محمد نظر آ گئے نے۔ سیدہ فاطمہ دوڑ کے میرے پیغمبر دے قریب پہنچیاں، اج نبی پاک نو کٹ کے سینے لگا لے ہے، فرماتی ہیں محبوب جی حوصلہ رکھنا، تھوڑی بیٹی فاطمہ آ گئی ہے۔ نبی پاک دے چہرے تو خون صاف کر رہی آنے، اے جامعہ اسلامیہ پاک پتندی ہو باشی ہو، او کیسا مندر ہوئے گا جب ایک بیٹی اپنے بابا دے چہرے تو خون صاف کر دی ہوئے گی، او کیسا مندر ہوئے گا۔ حضرت علی میرے پیغمبر دے سر اندر پانی ڈول دے ہونگے، فاطمہ نبی پاک دیاں زلفاں صاف کر دیاں ہونگیاں، کتے میرے مصطفیٰ دیاں زلفاں صاف کر دیاں ہونگیاں، کتے فاطمہ اپنے آنسو صاف کر دیاں ہونگیاں۔ سیدہ فاطمہ زہرا رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے علی بس کر دے وہ میرے بابا دا خون نہیں رک رہا۔ حضرت علی رکے نے، سیدہ فاطمہ نے پرانا جی ٹاٹ اٹھایا ہے، اسے ٹاٹ نو جلا کے راکھ بنا دیتا، اے راکھ بنا کے نبی پاک دے زخم اندر لگا دیتی، میرے پیغمبر دا خون رکی ہے۔ آقا فرماندے نے فاطمہ اللہ تینوں آباد رکھے، فاطمہ اللہ تینوں سکھی رکھے۔ سچ فرمایا میرے مصطفیٰ نے، بیٹیاں تے رب دی رحمت ہوندیاں نے، ماپے بڑھڑے ہو جان، ہاسپٹل اندر داخل ہو جان، پترانوں تے چھٹی نہیں ملدی، پتران کول تے ٹائم ہی نہیں ہوندا، تیاں تے اپنے بچے چھڑ کے بھی آ جاندیاں نے۔ اے فکر نہیں ہوندا میرے بچیاں دا کی ہوئے گا، اے فکر نہیں ہوندا میرا خامن طلاق دے دے گا، اے فکر نہیں ہوندا میرا گھر اجڑ جائے گا۔ تیاں دین اللہ میرے ماپے سکھی رہیں، جے ماپے سکھی ہونگے تے تیاں بھی سکھی ہونگیاں، تے جے ماپیاں تے پریشان جے تیاں تے دکھ آ جائے تو پھر ماپے بھی ساری زندگی واسطے دکھی ہو جاندے۔ حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ کتنے حضرت عمر سخت سن، مضبوط سن، بہادر سن، لیکن سیدنا عمر دی بیٹی سیدہ حفصہ جدو بیوہ ہوئیاں نا تے کار وچ داخل ہوئیاں تے حضرت عمر نے تی دے ساتھ تے ہاتھ رکھے، انتظاروں کے تھا رون لگ گئے۔ محبوب جناب عمر میری مصطفیٰ دے یار رات ہوئیے نا تے بستر دے بار بار کروٹاں بدل رہنے، بیوی نے آکے عمر جی کی گالے سون کیوں نہیں رہے، کروٹاں کیوں بدل رہے ہو؟ فرماتے نے ویکھیا نہیں میری حفصہ کار اندر آ گئی، میری حفصہ کار اندر آ گئی ہے۔ عمر جیسے بہادر بندے کلوی تیدہ دکھ برداشت نہیں ہوندا۔ میرے دوستو بھائیو بزرگو، بیٹیاں دے سر تے دستے شفقت رکھو، بیٹیاں دا خیال کرو، انہاں نو رخصت اگلے گھر وچ کر کے نا لاوارث نہ کریا کرو۔ جدوں دا تیاں دے گھر جانا تسی چھڑ دیتا ہے، اودوں دیاں طلاقاں دا مسئلہ عام ہو گیا ہے، اودوں دے تیاں دے چہریاں تے تماچے وجن لگ گئے نے، اودے دے تیاں نو مینے وجن لگ گئے بھی تیرا تے کوئی ہے ہی نہیں۔ بیٹیاں دے گھر اندر انہاں دے دکھ سکھ اندر شریک ہویا کرو۔ اگر جنت میں جانے کا ارادہ ہے تمامی کا، پہن لو گلے میں کرتا محمد کی غلامی کا، صلی اللہ علیہ وسلم۔ آخر دعوانا